ایہہ داستان سسی شہزادی دی پیش کیتی جا رہی اے تے گا کے سنا رہیا اے صادق بھٹی، باغ موڑ والا، منشے کھاریاں والے دا شاگرد، تے ریکارڈ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو شیخوپورے والے۔ آدم جام دے شاہی خانے، آدم جام دے شاہی خانے وچ عشق نے بولی بولی۔ جھولیوں نکل کے جلد سسی، جیہڑی آپ عشق دی جھولی او۔ آہ سسی شہزادی پیدا ہوئی۔ آدم جام بادشاہ نجومیاں سدیا، نجومی، میری بچی دے کیسے بخت نیں؟ نجومی کہہ رہے نیں، بادشاہ جناب دی اجازت ہووے تے تہانوں سچیاں سچیاں گلاں سنا دئیے۔ آدم جام بادشاہ اجازت دیندا اے تے نجومی کی کہندے نیں؟ بچی بچی تے تیرا بچا نہیں، تینوں ہورناں دی دس پا دئیے، ایہنے مگر بلوچاں خوار ہونا۔ ایہنے مگر بلوچاں خوار ہونا، تیری راس نال راس ملا دئیے۔ دے بادشاہ کجھ دان سانوں، دے بادشاہ کجھ وی دان سانوں، تیرے پچھلے وی وہم مٹا دئیے۔ ایہنوں وی عشق دے نشے نے لٹ لینا۔ ایہنوں عشق دے نشے نے لٹ لینا اے، گل صاف دی صاف بتا دئیے۔ نجومیاں دسیا، بادشاہ، تیری بچی عشق کمائے گی، بلوچاں مگر فقیر ہو جائے گی۔ بادشاہ نے گل سنی، تلوار کھچ لئی۔ کول وزیر بیٹھا، بادشاہ سلامت، ایہہ کی کرن لگا؟ آکھیا، وزیر، میں بچی جمدی نوں قتل کرن لگا۔ آکھیا، نا بادشاہ، معصوم بچہ بے گناہ ہوندا اے۔ آکھیا، وزیر، ہور میں فیر کی کراں؟ آکھیا، بادشاہ، توں انج کر، اک لکڑ دا صندوق تیار کر تے سسی نوں صندوق دے وچ بند کر کے دریا سپردہ کر دے۔ آدم جام بادشاہ نے گل سنی، اوسے وقت صندوق تیار کیتا، سسی نوں بند کر کے دریا سپردہ کر دتا۔ مچھ کائی سنسار سمندراں دے آ کے صندوق نوں گھیرا پا لیندے نیں۔ صادق بھٹی باغ موڑ والا دسدا اے کس طرح پا لیندے نیں۔ مچھ کائی سنسار دے بلڑاں نے او، مچھ کائی سنسار دے بلڑاں نے سٹاں مار کے ہوش بھلا دتی۔ مارن دند تے اڑے نہ دند کدھرے، مارن دند تے اڑے نہ دند کدھرے، کاریگراں نے حد مکا دتی۔ سسی پے گئی وچ صندوق سجدے، سسی پے گئی وچ صندوق سجدے، پٹھی درد دی ہا چلا دتی۔ چھیتی خضر نے آ کے ہتھ دتا، چھیتی خضر نے آ کے ہتھ دتا، سبھے آفتاں توں نوا دتی۔ ایہہ تے مال اے مالکاں ڈاڈھیاں دا، ایہہ تے مال اے مالکاں ڈاڈھیاں دا، خبردار جے کسے ایذا دتی۔ نال ہو کے نی ایہنوں کرو ودعا، نال ہو کے نی ایہنوں کرو ودعا، گل ساریاں تائیں سمجھا دتی۔ جنہوں رب رکھے مارے کون عظمت، او جنہوں رب رکھے مارے کون عظمت، بچی رب نے ساہ بچا دتی۔ جنہوں رب رکھے مارے کون عظمت، بچی رب نے ساہ بچا دتی۔ صندوق رڑھدا جا رہیا اے۔ بحری جانور سوچدے نیں، بچی روندی اے، اوہدے کاہدا آواز آ رہیا اے؟ سسی اوہناں نال اک گل کردی اے، کیہڑی کردی اے؟ جنے ویکھنا جے مینوں نہ ویکھو، جنے ویکھنا جے مینوں نہ ویکھے، میرے یار دی صفت سنا ویکھے۔ حال حال بلال نے تائی ہوئی اے، حال حال بلال نے تائی ہوئی اے، اکھاں والا جے اکھ ملا ویکھے۔ یوسف وانگ جا بیبیاں ہتھ کڈھے، او یوسف وانگ جاں بیبیاں ہتھ کڈھے، عظمت میم دے برقعے نوں چا ویکھے۔ سسی شہزادی دا صندوق رڑھدا آ رہیا اے، اتے بڑے سوہنے ہیرے موتی لال جواہر لگے نیں۔ اتے دھوبی نے ویکھیا، اوہنے آکھیا بئی ساری عمر لنگھ گئی، اج تے ایہو جہی شے میں نہیں دریا وچ ویکھی۔ تے بڑا خوش ہویا۔ جد صندوق گھر دے کول جس ویلے آیا، اتے دھوبی نے چھال مار کے اوہنوں کڈھیا۔ ویکھیا کی، اوہنوں جندرا وجا۔ کہن لگا، ایہدے وچ بڑا وڈا خزانہ اے۔ تے بڑا خوش ہویا تے اوہنوں کڈھ کے تے گھر نوں لے گیا۔ جا کے جندرا تروڑیا تے ویکھیا کی بئی چھوٹی جہی بچی سجا گوٹھا منہ وچ پا کے چنگھدی پئی اے۔ تے دھوبی بے اولادا سی۔ دھوبن نوں آواز ماری، آکھیا، دھوبنے، سانوں خرے اللہ نے بچی ایس وسیلے ای دینی سی۔ دھوبن نے بسم اللہ کر کے چکیا، اللہ تعالیٰ اگے عرض کیتی، یا باری تعالیٰ، جے ایہہ بچی دتی اے تے سانوں کوئی خوراک وی دے۔ دھوبن اوسے وقت شیر اتر آیا۔ دھوبن ددھ پیان لگدی اے، حضرت عشق آ کے آواز ماردا اے، آکھن لگا، دھوبنے خبردار، ایہنوں ددھ نہ پئیں، ایہہ میری امانت اے، میں ایہدے نال آں۔ دھوبن اوس پاسے چک کے دوسرے پاسے پا لیا، فیر آواز ماری، دھوبنے خبردار، ایہنوں ددھ نہ پئیں۔ آکھن لگی، بابا وے توں کون ایں؟ حضرت عشق اوتھے کیہڑی گل کردا؟ لالا جی ریکارڈ کردے نیں، صادق بھٹی باغ موڑ والا پیش کردا اے۔ عشق کی آکھیا؟ عشق آکھیا تتیے سسیے نی، تینوں ہور وی ہتھ نی وکھاں گا میں، اجے نی کیتا ترسوں مسوم کر کے۔ اجے کیتا ترسوں مسوم کر کے، ہوش آؤندیاں ای ہوشاں بھلاں گا میں۔ تیرے نی اٹھدیاں بہندیاں پھردیاں نوں، تیرے اٹھدے بہندیاں پھردیاں نوں، کئیاں ہورناں دے پٹھے بھاں گا میں۔ حضرت عشق اینی گل کر کے واپس ہو گیا تے دھوبیاں بچی پڑھنے پا دتی۔ پڑھدیاں پڑھدیاں جوان ہو گئی۔ اوہدے حسن دی شاعر اک ونڈ کردا اے، کیہڑی کردا اے؟ 14 سال دی ہوئی جے جوان سسی، حسن چڑھے نیں کڑک جوانیاں دے، اوہدے نین دو گادڑاں جے وانگ ہولی۔ اوہدے نین دو گادڑاں جے وانگ ہولی، تیر ماردی اکھاں مستانیاں دے، اچن چیت آکھے اٹھا ویکھے۔ اچن چیت آکھے اٹھا ویکھے، ہتھوں ڈگدے تیر کمانیاں دے، جیویں عرش توں اتری جے حور نوری۔ او جیویں عرش توں اتری جے حور نوری، کرے بند جواب کنیانیاں دے۔ ایہہ تے شہزادی لوکو نہیں دھوبن، ایہو گل منہ مرد زنانیاں دے۔ سسی دیاں گھر گھر پکاراں پے رہیاں نیں۔ کوئی کہندا بادشاہ زادی لگدی، کوئی کہندا یار دھوبن اے۔ گھر گھر گلاں ہو رہیاں نیں سسی شہزادی دیاں۔ اک دن سسی شہزادی اندر وڑی، اوہنے اوہ صندوق ویکھیا جیہدے وچ رڑھ کے آئی سی۔ اوہدے اتے لکھیا سی کہ آدم جام بادشاہ دی دھی اے، اتے مہر لگی سی صندوق دے۔ سسی شہزادی ویکھیا تے زار زار کر کے رون لگ پئی۔ آکھن لگی، یا اللہ، اس گل نالوں میں پیدا ای نہ ہوندی تے چنگی گل سی۔ سسی دے ہاڑے صادق بھٹی دے پیش کرنے، کس طرح کردی اے؟ آکھیا کی کراں میریا ڈاڈھیا ربا وے، پیش نئیوں کوئی جاندی، پیش نئیوں کوئی جاندی۔ چنگی رہندی اس وی جیون کولوں، زہر کھاندی مر جاندی۔ گزرے ویلے نوں نیاز وچاری کریو، یا سسی پچھتاندی۔ یا رب سائیں مینوں بخش تائیں، متھے کی توں قہر کمایا۔ وطن قدیم چھڑا کے مینوں وچ پردیس رلایا۔ اے میرا جس وی عیب دے بدلے مینوں وچ دکھاں دے پایا۔ یار نیاز کی دوست خدا دے، اج جو لکھیا سامنے آیا۔ اک دن سسی شہزادی ستی پئی نے خواب ویکھی، پنن خان دی تصویر اوہنوں نظر آئی۔ دن چڑھیا، کملی جھلی شدین ہو گئی۔ اوہدی ماں پچھدی اے، سسیے، تینوں دھیے کی گل اے؟ آہندی، ماں مینوں کجھ نہ پچھ۔ آکھیا، نی دھیے تاں وی دس۔ آکھیا، ماں پتہ اوہنوں ہوندا اے جیہنوں لگی ہووے۔ آ ماں اوہنوں پچھدی اے، کس طرح پچھدی اے؟ دنوں دن سسی پچھانہہ جان والی ماں پچھدی، کولے بٹھا، دھیا سچی دس دے مینوں نی کی ہویا۔ سچی دس دے مینوں نی کی ہویا، اس گل دا گھرا نی پا دھیا۔ کھلے وال نیں وحشیاں وانگ تیرے، کھلے وال نیں وحشیاں وانگ تیرے، وانگ تیرے نی وانگ تیرے، جیہڑے رکھدی سیں توں تاہ دھیا۔ کھانا پینا گیا ای نی بھل تینوں، کھانا پینا تے گیا ای نی بھل تینوں، نہیں او پہلنے دا ہور نی چاہ دھیا۔ جے دل وچ شوق ویاہ دا ای، جے دل وچ شوق ویاہ دا ای، مینوں آکھ دے نہ شرما دھیا۔ ماواں دھیاں دا ہوندا ای بھیت اکو، ماواں دھیاں دا ہوندا ای نی بھیت اکو، مینوں پیٹ دی گل سنا دھیا۔ عظمت یار وانگوں مورا کھا لیساں، جاون وچ رسول خدا دھیا۔ عظمت یار وانگوں مورا کھا لیساں، جاون وچ رسول خدا دھیا۔ لو جناب، ایہہ میں جناب دی خدمت وچ پہلا حصہ سسی دا پیش کیتا۔ چند دناں وچ دوسرا حصہ وی پیش کیتا جائے گا۔ صادق بھٹی اپنے دوستاں، بزرگاں، صاحباناں نوں اجازت منگدا اے۔ خدا حافظ۔